میں نوکر پیر حسین دا میرے پیر دی عظمت کیا پوچھ دے جیڑا سارا ساتھ کوہائی بیٹھے شبیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے جے گناہ بوڑھے اچے لائی بڑے رازدار لکھیے لائی پیتا کھیر جو اماں فاطمہ دا اس کھیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے تھوڑے خط تحریرہ کول میں انمول مدینے بہول میں یا کوفیانو تقریر کی دی تقریر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے بہزار ظلم ستم کیتے میرے پیر نے سر کو خم کیتے شاہ صبرانال زخم سیتے شاہ صبرانال زخم سیتے امیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے ٹوریا شہزادہ کربلا دیوہار میں لوگوں پل پلدا اونیت گرما روح اللہ دلگیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے سنے محمد معلوم ہے قاسم اصغر جیلان ہے اکبر تصویر محمد دی تصویر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے میں نوکر پیر حسین دا کئی جاتے شاہ گھبرایا نہیں دیتی جانتے حق نو چھپایا نہیں ہائی میں بس تک دیر لکھی تقدیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے کہ زینب باہر آئی ہے او تبیر علی دی جائی ہے جیرے ویر پیا سے تڑپ دے ہم شیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے قربان ہے ساری جد کی دی پاکا صبر دی حد کی دی تعلیم جو ہائی مٹھے مدنی دی تاثیر دی عظمت کیا پوچھ دے وہ میرے پیر دی عظمت کیا پوچھ دے میرے پیر دی عظمت کیا پوچھ دے میں نوکر پیر حسین دا میرے پیر دی عظمت کیا پوچھ دے واشان حسین دی پیار
यारिए मिली जन्नत दी सरदारिए तैयब जन्नत जा तैयब जन्नत जागीर जली जागीर दी अज़मत क्या पुछ ले ओ मेरे पीर दी अज़मत क्या पुछ ले मैं नौकर मीर हुसैन दा मेरे पीर दी अज़मत क्या पुछ ले जेड़ा सारा साथ कुहाई बैठे शबीर दी अज़मत क्या पुछ ले ओ मेरे पीर दी अज़मत